دنیا تے دل نہ لگاوی، یہ دنیا بے وفا ہے، دنیا تو ایک دن چلے آ جانا۔ بڑے بڑے بادشاہ آئے تے بڑے بڑے وزیر آئے، بڑے بڑے حسن والے آئے تے بڑی جوانیاں والے آئے، ویرا ایک دنیا میں کسے دے نال وفا نہیں کیتی، اور کسے دے نال وفا نہ کیتی، ایک دنیا بے اعتباری فاروقی تے دل نہ لاوی، او ویرا تے دل نہ لاوی، نیتا روزے جام دی واری، اے دنیا دن چار دیوارے اڑ کے تو جانا، کر کچھ فکر قبر قیامت جتھے ہی نت ٹھکانا، اے تیری غصیت اوقات ویرا اے تے صدا نہیں ہو رہنا، اے جوانیاں صدا نہیں ہو رہن گیا، اے ویرا تیرا نام مٹ جائے گا۔ ویکھو نہ نظر دوڑاؤ اپنے مادی دے اندر، اپنے پردادے دی قبر تے لب کے وکھاؤ نا، ویرا ایک دن دنیا تے آئے سن، آج دنیا تو چلے گئے تے انجی ہو گیا جویں دنیا تے آئی نہیں سن۔ ایک دن آئے گا تو ہی دنیا تو چلا جائے گا، تیری آل اولاد تینوں بھول جائے گی، انجی ہو جائے گا کہ جویں تو دنیا تے آیا ہی نہیں، ویرا تیرا آنا تے نہ آنا برابر ہو جائے گا۔ مٹی تیری زندگی بندیا مٹی موت دا گہنا، مٹی تیری زندگی بندیا مٹی موت دا گہنا، مٹی تو نمول پاوے مٹی مول نہیں پینا، آخر مٹیوں مٹی ہو کے مٹی دے وچ جانا، اے تیری غصیت اوقاتے ویرا آجا رب العالمین والآجا، اے دنیا بے وفائے او ویرا سچی یاری کو رب والی، باقی یاریاں سب خاریاں نے، جنہیں چھڑی یاری رب والی، نہ جتیاں بادیاں بھی غاریاں نے۔